حضرت علامہ مولانا نقشبندی صاحب کو غیر سے قبل اپنے بیٹھنے کا، نعرۂ تکبیر۔ ایک ہاتھ بلند کر کے، جس کسی نے ابھی تک سبحان اللہ نہیں بولی نا، انشاءاللہ بولیں گے۔ نعرۂ تکبیر۔ اب اپنی ٹھنڈ ختم کر لیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت۔ ہاتھ بلند کر کے، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ من سب نبیا، من سب نبیا، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ ہاتھ کو بلند کر کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 تاجدار ختم نبوت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. امداد کن، امداد کن، از رنج و غم آزاد کن، در دین و دنیا شاد کن، یا غوث اعظم دستگیر۔ گنج بخش فیض عالم، مظہر نور خدا، ناقصاں را پیر کامل، کاملاں را رہنما، خواجہ امیر الدین ولی، قطب عالم پناہ، بحال ما غریباں ہو خدا را یک نگاہ۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ مل کے پڑھیے، الصلاة والسلام عليك وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ الصلاة والسلام عليك يا۔ کایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجناں۔ کایمان بیگانی چیز اتے ہر قدم سنبھل کے چا سجناں، متاں دوجا ساہ تینوں نہ آوے، نہ رب دی یاد بھلا سجناں۔ متاں دوجا ساہ تینوں نہ آوے، نہ رب دی یاد بھلا سجناں۔ توں غافل موت بھلا بیٹھا ایں، دل دنیا نال توں لا بیٹھا ایں۔ توں غافل موت بھلا بیٹھا ایں، دل دنیا نال توں لا بیٹھا ایں۔ اس دنیا نہ تیرے کم آونا، کیتی دنیا کدوں وفا سجناں۔ اس دنیا نہ تیرے کم آونا، کیتی دنیا کدوں وفا سجناں۔ کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سجناں۔ بنے جوڑ امیر غریباں دے، ملے کفن وی نال نصیباں دے۔ بڑے بڑے بادشاہ، بڑے بڑے خان بغیر کفن توں مر گئے، لیکن جنہوں دنیا تے کفن نصیب ہووے، اوہدے ورگا بادشاہ ہی کوئی نہیں۔ بنے جوڑ امیر غریباں دے، ملے کفن وی نال نصیباں دے۔ تے جنہاں کپڑیاں وچ تیرے ساہ مکنے، او کپڑے وی لیسن لاہ سجناں۔ جنہاں کپڑیاں وچ تیرے ساہ مکنے، او کپڑے وی لیسن لاہ سجناں۔ کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سجناں۔ جیہڑے دنیا دے خان سدا گئے نیں، او تے کجھ وی نال نہ چا گئے نیں۔ ایہہ وڈے وڈے خاناں دی گل اے، جنہاں نوں بڑا مان سی، پنڈ دا چودھری میرا یار اے، ایم پی اے یار، ایم این اے یار، جنرل کونسلر یار۔ میں کوٹھیاں کاراں والا، مینوں موت نہیں آوے گی، کپڑے نوں مٹی نہیں سن لگن دیندے۔ پر حال کی ہویا اے؟ جیہڑے دنیا دے خان سدا گئے نیں، او تے کجھ وی نال نہ چا گئے نیں۔ تے جیہڑے سیج پھلاں تے سوندے سن، ستے خاک تے ڈیرے او لا سجناں۔ جیہڑے سیج پھلاں تے سوندے سن، ستے خاک تے ڈیرے او لا سجناں۔ کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سجناں۔ جدوں آخری گھڑیاں آئیاں نیں، او چھڈ جانا ای بھیناں تے بھائیاں نیں۔ جدوں آخری گھڑیاں آئیاں نیں، او چھڈ جانا ای بھیناں تے بھائیاں نیں۔ تے توں جانا اے ملک بیگانے وچ، کجھ سفر دا خرچ بنا سجناں۔ او توں جانا اے ملک بیگانے وچ، کجھ سفر دا خرچ بنا سجناں۔ او کی مان بیگانی چیز اتے، ہر قدم سنبھل کے چا سجناں۔ متاں دوجا ساہ تینوں نہ آوے، نہ رب دی یاد بھلا سجناں۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا توں بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نذرانہ عرض کرنے توں بعد واجب الاحترام معزز علماء کرام، نعت خوانان شیریں بیاں، بانیان محفل، خطیب محفل، اج دی ایہہ پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ ایصال ثواب، استاذی مکرم، استاذ العلماء، استاذ الحفظاء، حضرت علامہ مولانا الحافظ والقاری استاذی حضرت محمد اشفاق احمد سیفی صاحب دامت برکاتہم العالیہ، آپ دی والدہ مرحومہ مغفورہ دے ایصالِ ثواب دی محفل دے اندر بندۂ فقیر بھی حاضر ہے، آپ احباب بھی حاضر ہو۔ یقیناً میں خطیب بن کے نہیں آیا، میں استاداں دا شاگرد بھی ہاں۔ ابتدائی تعلیم میں قبلہ استاد جی مکرم دی بارگاہ چ حاصل کیتی ہے۔ تو اس گل دا مینوں اعزاز بھی ہے کہ اوہ وقت مینوں یاد آؤندا ہے کہ جدوں میں ذہن وچ سوچنا ساں کہ اج قاری صاحب سبق نہ سنن، اج کسے شاگرد دی ڈیوٹی لا دین، کیونکہ ہر ویلے ڈر رہندا سی کہ یار سناندیاں کوئی غلطی ہو گئی تے قاری صاحب نے بڑا مارنا ہے۔ تو اج مینوں اس گل دا چوکھا مان ہے کہ قبلہ استاد جی مکرم آپ حکم فرماندے نیں کہ بھئی تیرا خطاب ہے۔ تے ایہہ تے اپنے علاقے چ بلایا نے، لاہور دے اندر بھی اکثر محافل ہون تو حالانکہ خطاب قبلہ استاد صاحب دا ہوندا ہے، لیکن مینوں انہاں نال کھڑنا ہوندا ہے کہ میں تقریر نہیں کرنی، تقریر توں کرنی ہے۔ تو ایہہ گل دا مینوں اعزاز ہے۔ اللہ کریم دی بارگاہ چ دعا ہے، خالقِ کائنات میلادِ پاک دا صدقہ ماں جی دی کامل بخشش فرمائے۔ یقیناً اوہ ماں بخشی ہے جس دا پتر حافظِ قرآن ہے۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، قیامت دا دن ہووے گا، حافظِ قرآن دے والدین نوں اللہ جنت وچ نور دے تاج عطا فرمائے گا۔ تے ایمانداری نال دسو، جٹاں دا پتر قرآن دا حافظ ہووے، بٹاں دا پتر قرآن دا حافظ ہووے، راݨیاں، چیمیاں، چٹھیاں دا پتر قرآن دا حافظ ہووے تے والدین نوں جنت وچ نور دا تاج ملنا ہے، اس عبداللہ تے آمنہ دی قیامت نوں کی شان ہووے گی جنہاں دے پتر تے 23 سال قرآن نازل ہوندا رہیا ہے؟ تے انہاں ماپیاں نوں رب قیامت نوں کنی شان دیوے گا۔ عزیزانِ گرامی قدر، قرآن مجید فرقان حمید دی آیت کریمہ تلاوت کیتی، خالق کائنات نے ارشاد فرمایا، کل نفس ذائقۃ الموت۔ اللہ فرماندا ہے کہ ہر ذی روح چیز نے موت دا ذائقہ چکھنا ہے۔ موت اک اٹل حقیقت ہے۔ امیر تے بھی آوے گی تے غریب تے بھی آوے گی، بادشاہ تے بھی آوے گی تے فقیر تے بھی آوے گی۔ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، ان القبر ینادی کل یوم ثلاث مرات۔ میرے آقا فرماندے نیں کہ بے شک قبر ہر روز بندے نوں تن آوازاں ماردی ہے۔ کنیاں؟ بولو کنیاں؟ انسان اتنا غافل ہے کہ سانوں قبر یاد کردی ہے، پر میں تے تسی قبر نوں یاد نہیں کردے۔ اج چار بندے بیٹھے ہون نا تے کسے دے سامنے موت دی گل کریے، مولوی صاحب چپ، سانوں وی پتہ اساں مرنا ہے۔ یعنی کہ اسی تے موت دا نام سننا بھی گوارا نہیں کردے، حالانکہ موت انسان نوں ہر ویلے گھیرا پا کے کھڑی ہے۔ نبی پاک علیہ السلام صحابہ دے اجتماع چ بیٹھے، میرے آقا نے انج کر کے خط کھچیا، چار نکراں والا۔ اس خط دے درمیان وچ نبی پاک علیہ السلام نے اک لیک کھچی جیہڑی خط چوں باہر آ گئی۔ اس لیک دے ارد گرد سرکار دو عالم نے چھوٹیاں چھوٹیاں لیکاں کھچیاں۔ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایہہ کی ہے؟ نبی پاک علیہ السلام نے ارشاد فرمایا، صحابہ، جیہڑی لیک خط دے وچ گھر ہے نا، اوہ انسان ہے۔ اوہ کی ہے؟ سارے بولو۔ تے جیہڑیاں اوہدے چار چفیرے چھوٹیاں چھوٹیاں لیکاں نیں نا، آفات و بلیات نیں، کدے کوئی دکھ آ گیا، کدے کوئی مصیبت آ گئی، کدے کوئی پریشانی آ گئی۔ تے یا رسول اللہ، خط کی ہے؟ آمنہ دے لال فرماندے نیں، خط موت ہے۔ تے کملی والے، جیہڑی لیک خط چوں باہر ہے، اوہ کی ہے؟ حضور فرماندے نیں، انسان دیاں لمیاں امیداں، جیہڑیاں بندہ لا کے کھلوتا ہے، فلاں جگہ تے گھر لواں گا، کوٹھی بناواں گا، کار لواں گا، کاروبار شروع کراں گا۔ سرکار فرماندے نیں، انسان امیداں پچھے دوڑدا ہے، پر موت ہر ویلے گھیرا پا کے کھلوتی ہے۔ انسان امیداں تک پہنچدا نہیں تے موت پہلے پکڑ لیندی ہے۔ تو صاحبا، میں تے تسی کیوں موت توں غافل ہاں؟ سانوں موت نوں یاد کرنا چاہیدا ہے۔ اسے واسطے میں تے کہنا ہونا، چار دن کوڑی دنیا، کوڑی سمجھدے؟ جھوٹی۔ ایہہ چار دن کوڑی دنیا، دھوکا نہ کھاویں توں، کتھے نیں ساتھی تیرے، لمبی سوچ دوڑاویں توں، آ کے ایتھے بندیا ایویں بھل نہ جاویں توں، زندگی ہمیش رہنی ناہی۔ تے جدوں روح نکل گئی، اگلا کم کی ہے؟ ذات نال ذات مل گئی روحاں وچ جا کے، خاک نال خاک مل گئی قبر وچ جا کے، ساکاں نال ساک لے گئے مال وٹا کے، ہوئیاں نیں تقسیماں تھاؤں تھائیں۔ فیر کی ہے جی؟ ایہہ گڈی میں لینی، ایہہ بیٹھک مینوں دے دیو، میرا یارانہ بہت ہے۔ ایہہ بندہ ٹر گیا، ویسٹ کوٹ مینوں دے دیو، جتی مینوں دے دیو۔ قبر چ کی نال گیا ہے؟ قبر چ اوہ چیز نال گئی ہے جیہڑا دل تے عشق مصطفیٰ دا داغ لے کے گیا ہے۔ جے حضور دی غلامی چ زندگی گزاری ہوئی، جے حضور دے عشق دا داغ تیرے سینے تے ہویا، تے فیر تیری قبر چنگی ہووے گی، فیر آخرت بھی چنگی ہووے گی۔ پسِ مردن فرشتوں نے تلاشی لی تو کیا نکلا؟ چھپا ہوا دل کے گوشے میں خیالِ مصطفیٰ نکلا۔ اوتھے بیڑا اوہدا ہی پار اے جیہدے سینے تے عشقِ مصطفیٰ دا داغ اے۔ پر صاحبا، اج میں تینوں دعوتِ فکر دینا چاہنا، مر ساریاں جانا اے، پر مرن توں پہلے بندہ موت دی تیاری کر کے رکھے۔ رمضان شریف آوے گا نا، تے عید رمضان شریف توں بعد آندی اے۔ تے پہلا روزہ، دوسرا روزہ، بلکہ رمضان شریف دا پورا مہینہ کسے بازار وچ چلے جاؤ، لائناں لگیاں، رش لگیا۔ پچھو کی اے بھئی؟ عید آن والی اے، عید دی شاپنگ کر رہے آں، عید دی تیاری اے، کپڑے کپڑے لینے نیں، جتی لینی اے۔ تے بندہ کھلار کے پچھے، کپڑے لین آیا، جتی لین آیا، تینوں یقین اے کہ توں عید ویکھ لینی اے؟ کیا بات! گارنٹی دے نا کہ عید ویکھے گا۔ اگوں نیویں پا لیندا اے۔ میں کہیا، اینی شاپنگ کیتی او، عید دی تیاری پیا کرنا ایں، پر تینوں یقین نہیں کہ توں عید ویکھ لینی اے۔ اینا یقین اے کہ مرنا اے۔ ایہدی کی تیاری کیتی اے؟ فیر بندے نیویں پا لیندے نیں۔ آ جھنگ دا بابا شور کوٹ دی نگری دا تاجدار بولیا۔ بابے نے سانوں موت یاد کرائی۔ تو عارفاں دے سلطان فرماندے نیں، حسن دے کے آئے اے بھئی رون لیا ای، تے تینوں دتا کس اے دلاسا، ہو زندگی بندے دی اے بھئی جہانی، تے جیویں پانی وچ اے پتاسا، ہو سوہنی سویں اے تینوں مار دیسن، تے جتھے پرت نہ سکسیں اے پاسا، ہو مالک دیکھو حساب لوے گا باہو، اے تے رتی گھٹ ماما شاہو۔ کون دے بالی دے غلام آیا، میں تینوں دعوتِ فکر دینا چاہ رہیا۔ اے انسان، تیرے ذہن دا غلط خیال اے۔ جے میں تے تسی مر جاواں گے، یاراں دے یارانے ٹٹ جان گے۔ تیرے تے میرے مرن دے نال کاروبار بند ہو جائے گا۔ تیرے تے میرے مرن دے نال دنیا داری دا نظام رک جائے گا۔ صاحب، اپنے ذہن دے وچوں خیال دور کر دے۔ تیرے تے میرے مرن توں بعد یاراں نے نویں یارانے لا لینے نیں۔ جدوں اسی مر گئے تے یار نویں یار بنا لین گے۔ چند گھڑیاں ماں رووے گی، چپ کر جائے گی۔ چند دیہاڑے باپ رووے گا، چپ کر جائے گا۔ چند دیہاڑے بھیناں تے بھرا رون گے، چپ کر جان گے۔ اجے قبر دی مٹی وی نہیں سکنی، یارانے نویں لگ جان گے۔ اجے قبر دی مٹی وی نہیں سکنی، یاراں اپنے کماں تے چلے آ جانا ای۔ اجے قبر دی مٹی وی نہیں سکنی، ماں اپنے کماں چ لگ جائے گی۔ اجے قبر دی مٹی وی نہیں سکنی، باپ اپنے کماں چ لگ جائے گا۔ پر صاحبا، میں تے تسی کیوں غلط خیال ذہن دے اندر سما بیٹھے آں؟ عارفاں دا سلطان کہندا، جیم جیوندے گی جانم اے بھئی سار مویاں دی، اے تے او جانے جو مردا، ہو قبراں وچ اک پانی، تے اوتھے خرچ لوڑے دردا، ہو اک وچھوڑا اے بھئی ماں پیو پائیاں، تے دوجا عذاب قبر دا، ہو وارثی انہاں دا باہو، تے جیہڑا وچ حیاتی مردا ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء اہل سنت۔ سبحان اللہ، انہاں دا باہو جیہڑا وچ حیاتی مردا۔ عارفاں دے سلطان فرماندے نیں، قبر اوہدی چنگی اے جیہڑا دنیا تے رہ کے قبر دی تیاری کر کے جاوے گا۔ سادہ مثال دینا تاکہ بات سمجھ آ جائے۔ مرن والے دا حال ہوندا اے دولہن ورگا۔ کیہدے ورگا؟ او بولو تے سہی۔ سارے بولو، بدی نوں سدے کر رہے نیں، سارے بولے۔ مرن والے دا حال کیہڑا اے؟ دولہن۔ تسی آکھنا مولوی جی، بندہ مر گیا، تسی دولہن نال تشبیہ پئے دیندے او۔ آہا، مرن والے دا حال دولہن ورگا اے۔ بچی پیدا ہوئی، ماں نے چھاتی چوں دودھ پلایا، باپ کمائی کردا رہیا تے بیٹی دا داج جوڑدا رہیا، جہیز جوڑدا رہیا۔ اج بیٹی جوان ہو کے دولہن بن گئی نا، ماں باپ دا گھر چھڈنا پے رہیا اے۔ دھی روندی اے، پر رہندی، بولو، او رہندی نہیں۔ دولہن روندی اے پر رہندی، ماں روندی اے پر رکھدی، باپ روندا اے پر رکھدا، بھیناں روندیاں نیں پر رکھدیاں، بھرا روندے نیں پر رکھدے، آپ وی روندی اے پر رہندی نہیں۔ ماں باپ دا ہسدا وسدا گھر چھڈ کے نا دولہن اگلے گھر جاندی اے۔ اوتھے ٹاکرا ہوندا اے سر دے سائیں نال، اوتھے اپنا محرم ویکھدی اے۔ تے جدوں سر دا سائیں ویہندی اے، نہ اگلے یاد رہے، نہ پچھلے یاد رہے۔ مرن والے دا حال وی ہویا دولہن ورگا۔ روح نکل گئی، پتر روندے رہ گئے پر رکھیا نہیں، دھیاں روندیاں رہیاں پر رکھیا نہیں، بھرا تے بھیناں روندے رہے پر رکھیا نہیں۔ غسل تے کفن دے کے، چارپائی چک کے نا، جنازہ پڑھا کے منا من مٹی تھلے کلہا چھڈ کے آ گئے۔ فیر اوتھے ٹاکرا ہویا آمنہ دے لال نال۔ جدوں مکھ نبی دا ویکھیا، نہ اگلے یاد رہے، نہ پچھلے یاد رہے۔ سبحان اللہ۔ حضور دا غلام بندہ بن کے قبر چ جاوے تے آمنہ دے لال آن گے، جدوں سرکار دا مکھ ویکھیا جاوے گا، فیر اگلے وی بھل جان گے، پچھلے وی بھل جان گے، لیکن شرط ایہہ اے مصطفیٰ دا غلام ہونا ضروری اے، غلامی مصطفیٰ دا پٹھا گلے چ ہونا ضروری اے۔ سرکار دا غلام بن کے قبر چ جا، جتھے بھیناں بھرا، آل ساکھ یار بیلی منا من مٹی تھلے کلہا چھڈ کے آئے نیں، جتھے کوئی نہیں آیا۔ اج سانوں یار دی یاری دا بڑا مان اے، اسی کہنے فلانا یار میرا جگری یار اے۔ تے کٹھے بہہ کے نا، آہ پنڈ تھاں پیلیاں تے وٹاں تے وعدے کیتے جاندے نیں، جیواں گے وی کٹھے تے مراں گے وی کٹھے۔ پر یار دی یاری دا پتہ اودوں لگدا جدوں روح نکل جائے۔ جیہڑا ہووے نا بڑا چنگا یار، اوہ وی نہیں آہندا ایہدی موت تے میں مر جاں یا میں ایہدی قبر وچ لیٹ جانا۔ نہ نہ، چنگا یار کی کرے گا؟ دو بوکاں مٹی زیادہ پاوے گا پر واپس آ جائے گا۔ اگر یاری لانی اے مدینے والے نال لا۔ سبحان اللہ۔ یاری لانی تے آمنہ دے لال نال لا، وفا کرنی تے آمنہ دے لال نال کریں۔ جتھے بھیناں بھرا ان ساکھ سارے کلہا چھڈ کے آ گئے، جتھے کوئی نہیں آیا، اوتھے کون آ رہیا اے؟ ایہدا ترجمہ میں انج کرنا، جدوں دلیا دل گھبراوے گا، اوتھے کملی والا آوے گا۔ جتھے تیری ماں نہیں آئی، یار بیلی وی نہیں اے، بھیناں روندیاں رہ گئیاں، مر کے قبر چ نال نہیں آئیاں، پتر روندے رہ گئے، مر کے قبر چ نال نہیں آئے، انگ ساکھ روندے رہ گئے، مر کے قبر چ نال نہیں آئے۔ جتھے کوئی وی نہیں آیا، اوتھے کملی والا آوے گا، اوتھے کملی والا آوے گا۔ آ کملی ہیٹھ چھپاوے گا، پڑھیے لا الہ۔ ایہدے نہیں یار، سارے پڑھو لا الہ الا اللہ، حق لا الہ الا اللہ۔ مسلمانا، تینوں تیری جوانی دا بڑا مان اے، تینوں تیریاں کوٹھیاں تے کاراں دا بڑا مان اے۔ جدوں روح نکلنی آ، ایہناں جسم دے کپڑے وی لاہ لینے، ایہناں تیرے ہتھاں چ پائیاں کڑیاں وی لاہ لینیاں، ایہناں تیرے ہتھاں چ پائیاں مندریاں وی لاہ لینیاں۔ دس مولوی آخر قبر دے اندر کی نال جانا؟ تینوں کلیاں گھر توں تینوں ہیٹھ پتیلے کٹم کے پڑھ لے لا الہ الا حق لا۔ مسلماناں، جیہدی نکی عمرے ماں مر گئی، جیہدا نکی عمرے باپ مر گئے، جدوں پتر جوان ہون، اللہ پتراں نوں شاناں دے عہدے تے مقام عطا کرے۔ اس ویلے اولاد روندی اے، اج کدھرے میری ماں ہوندی، ویکھ کے واری واری جاندی۔ اج میرا باپ ہوندا تے قربان جاندا۔ جنہاں غریبی چ ویلے کٹے ہون، جدوں امیری دے ویلے آ جان، ماں چھڈ کے ٹر جائے، اس ویلے دولت نظر نہیں آندی، پر ماں یاد آندی اے۔ اس ویلے کوٹھیاں کاراں نظر نہیں آندیاں، بابا یاد آندے۔ اج کسے دا پتر لاڑا بن جائے، سر تے ماں نہ ہووے۔ پتر لاڑا بن جائے، سر تے ابے دا سایہ نہ ہووے۔ یار بیلی خوشیاں منان گے، لاڑا زارو قطار رووے گا۔ پچھیا جے، یارا اج تے دولہا بنیا، دس رونا کیوں اے؟ رو کے آکھے گا، یارا کی کراں، جیہڑی ماں نے لاڈ کرنے سن، اج جمن والی کوئی نہیں۔ جیہڑے باپ قربان جانا سی، میرا باپ کوئی نہیں۔ ساڈی تاں خوشی دا ویلا آوے، جان والا تے نہیں آؤندا، یاداں بڑیاں آؤندیاں نیں۔ اس ویلے اولاد رو کے کہندی اے، آ ویکھ لے شاماں پے گئیاں، تے توں ٹر گیا، یاداں رہ گئیاں۔ آ ویکھ لے شاماں پے گئیاں، تے توں ٹر گیا، یاداں رہ گئیاں۔ او ڈاڈھیاں تقدیراں پے گئیاں، پڑھیے لا۔ انج نہیں یار، سارے آکھو لا الہ الا اللہ۔ مر تساں وی جانا، مر مولوی آکھ وی جانا اے، پر میں تے رب دی بارگاہ چ دعا منگی اے، جدوں مراں میں جمعے والا روز ہووے، میری میت تے کلمے دا شور ہووے۔ جدوں مراں میں جمعے والا روز ہووے، میری میت تے کلمے دا شور ہووے۔ اکھ کھلے تے نبی میرے کول ہووے، پڑھیے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ صاحبو، ساریاں ٹر جانا اے، پر قبر حشر اوہدی چنگی اے جیہڑا مصطفیٰ دا غلام بن کے جائے۔ سبحان اللہ۔ گل اوتھے ہی، اچا جیہا بولو، سبحان اللہ۔ جیہڑا حضور دا غلام بن کے جاوے، اوہنوں قبر وچ وی ستے خیراں، حشر وچ وی ستے خیراں۔ تے جیہدی پچھے اولاد نیک ہووے، صدقہ جاریہ ہووے، ماں باپ واسطے ہتھ چک کے دعا کرن والی اولاد ہووے، فیر اوہنوں وی قبر وچ ستے خیراں۔ ہن توجہ فرماؤ صاحبو، اگر میں موت تے ہی گفتگو کراں، کافی ویلا درکار اے۔ میں تھوڑا جیہا درس وی دینا اے، تبلیغ وی ہو جائے۔ اج ساڈی اولاد، جیویں قبلہ قاری صاحب کہہ رہے سن، وصال توں بعد دیگاں پکاون دا فائدہ تاں اے کہ جیوندی جانے ماں راضی ہووے، جیوندی جانے ابا راضی ہووے۔ تے ایہہ گل نہیں کہ میرے استاد نیں، میں تاں گل کرن لگا۔ دور طالب علمی دے اندر کئی وار ماں دی حضور دے لباں چوں سنیا، جا اشفاق پتر، میں تیرے تے راضی ہاں۔ ایمانداری نال دسو، جیہدی ماں راضی ہووے نا، نشان کی ہے؟ توجہ فرماؤ۔ اک۔ چار۔ تن پتر پڑھ لکھ کے نا آفیسر لگے، اک سی درویش۔ تے ساڈے پنڈاں تھاواں تے کاروباری نظام وی اپنے نام مجھاں دا۔ کہن لگا، بچیو، میں نا رب دی بارگاہ چ دعا کیتی سی، یا اللہ مینوں پتر دے تے تیرا گھر مسجد بناواں گا، تے ہن تسی پیدا ہو گئے تے کی کریے؟ پتر کہن لگے، ابا جی منت پوری کرو، جگہ خریدو، مستری مزدور لبھو، سامان منگاؤ تے مسجد بناؤ۔ بابے نے جگہ خریدی، مستری مزدور آ گئے، مسجد بننا شروع ہو گئی، دیواراں بلند ہوئیاں تے چھت پین دی واری آئی نا، بابے نے فیر چارے پتر سدے۔ یا اللہ پتر دے، تیرا گھر۔ کہن لگے، ابا جی جنت دی مٹی کونی ہے۔ ہن درویش اٹھیا، کہن لگا، جے دے لوگ پڑھے لکھے تے دانا بندے بیٹھے ہو، ہن کرے ہو، ایہہ جنت دی مٹی کتھوں لین چلا ہے؟ کون ہے دیوانہ؟ درویش کہن لگا، بابا، جے اجازت دیو تے جنت دی مٹی میں لے کے آواں۔ باپ وی حیران رہ گیا، تنے امیر وی حیران رہ گئے۔ سانوں جنت دی مٹی نہیں ملی، ایہہ کتھوں لے کے آوے گا؟ درویش چلدیاں چلدیاں اپنے گھر دے اندر آیا، اوہنے ویکھیا ویہڑے چ ماں بیٹھی اے۔ اوہنے آ کے ماں دے پیراں دا بیٹھی اے۔ اوہنے آ کے ماں دے پیراں دا بوسہ لیا۔ ماں دے قدم چم کے کہندا، اماں جی ذرا پیراں، ماں دے قدم چم کے کہندا، اماں جی ذرا پیراں چ جتی پایا جے۔ جدوں مائی نے پیراں چ جتی پا لئی، کہندا، اماں ذرا ویہڑے چ پیر رکھیں۔ انج کر کے مائی نے ویہڑے چ پیر رکھیا۔ جیہڑی مٹی ماں دے پیراں نوں لگی اے، اوہنے اکٹھی کر کے صافے چ پا لئی اے۔ جدوں ماں نے دوجا پیر رکھیا، جیہڑی مٹی ماں دے پیراں نال لگی، اکٹھی کر کے صافے چ پا لئی۔ نکی جیہی پنڈ بنا کے درویش مسجد دے اندر آ گیا۔ آ کے کہندا، اماں جی، میں جنت دی مٹی لے آیا۔ باپ وی حیران رہ گیا، تنے ویر وی حیران رہ گئے۔ دس درویشا، جنت دی مٹی کتھوں لے کے آیا ایں؟ درویش کہن لگا، بابا، میں زیادہ پڑھیا تے نہیں بنیا، ابا میں وڈے عہدیاں تے نہیں لگا، بابا میں پڑھیا تے نہیں، پر میں محفلاں تے جاندا رہیا۔ علماء میرے نبی دا فرمان سناندے رہے نیں۔ علماء دا کہنا ہے، میرے آقا فرماندے نیں، ماں دے پیراں تھلے جنت۔ بابا میرا چشتی آکھدا ای، جیہڑی مٹی ماں دے پیراں نوں لگدی اے، اوہ مٹی جنت دی مٹی۔ مٹی ماں دے پیراں نوں لگے، اوہ مٹی جنت دی مٹی ہے۔ اوہ نیں جنہاں نوں پتہ ماں کی ہے، جنہاں ماں دی عزت سمجھی، جنہاں ماں دی قدر سمجھی، جنہاں نوں ماں دی عزت تے قدر دا پتہ ہے۔ تو صاحبو، اک بات یاد رکھو، جے ماں راضی ہو کے انج کر کے ہتھ چک لوے نا، تے کدے ماں دے ہتھ چکیاں دی لاج رب انج رکھدا کہ ماں دے ہتھ چکے خالی نہیں مڑدا۔ ماں جو وی رب دی بارگاہ چوں منگدی ہے، رب عطا کردا ہے۔ سبحان اللہ۔ جے تسی آکھو مولوی جی ایہدے تے دلیل دیو، سب توں وڈی دلیل مولوی آ میں پیدا کردی سی، یا اللہ پتر دیویں، میں نبی دے دین دا عالم بناواں۔ سبحان اللہ۔ پتر دیویں، میں نبی دے دین دا خادم بناواں۔ میرا وڈا بھائی پیدا ہویا نا، تے میری ماں جی محلے دے وچوں اس بی بی کولوں گڑتی دوائی تے نعتاں پڑھدی سی۔ تے گڑتی دوائی تے کہن لگی، آہ پتر میرا حضور دے دین دا عالم بنے گا۔ لیکن ویلا ایسا گزریا کہ میرا ویر بالکل نعتاں پڑھدا سی، لیکن جدوں حالات بندے نوں دھکا مارن نا، انسان بڑی دور جا کے گردا ہے۔ حالات نے ایسا دھکا ماریا کہ اوہ ہے نعت خواں سی، پڑھدا وی سی، پر لیکن جدوں اک نابینا باپ ہووے تے اک چھوٹا ویر ہووے تے ماں سر توں ٹٹ جائے، فیر اوہ کمائی دا ذریعہ ساڈی بنیا۔ لیکن اج مینوں ماں دی دعا دا اثر نظر آؤندا ہے کہ رب نے مینوں ایہہ موقع دتا، میں کہ حضور دے دین دا ہوکا پیا دینا۔ تے لیکن جلسہ مکا کے گھر جانا تے ویہڑے چ ماں نظر نہیں آؤندی۔ اس ویلے دل کردا کاش اج ماں زندہ ہوندی، اج ماں سہیلیاں چ بہہ کے گلاں تے کردی نا، نی آہ میرا پتر ہے جیہڑا نبی دے دین دے ہوکے دیندا ای، نی آہ میرا پتر ہے جیہدے پچھے پچھے عوام چلدی ہے۔ او صاحبو، جنے چاء ماواں کردیاں نیں، اینے کوئی نہیں کردا۔ ماں جے راضی ہو کے ہتھ چکے تے رب ماں دی خالی نہیں موڑدا۔ سیالکوٹ دے اندر اک بہت بڑے عالم دین گزرے، حضرت مولانا یوسف۔ ماں فوت ہو گئی نا، تے گلی چ کھلو کے زار و قطار پئے رون۔ تے علماء کافی آ گئے تے آ کے سینے لا کے کہن لگے، حضور نالے تے ممبراں تے بہہ کے کہندے او مویاں نوں روئی دا نہیں، اج اپنی ماں دنیا توں گئی ہے تے روندے ہو پئے۔ چلو چلی دا میلہ، کی ہویا جے وڈیری ماں ٹر گئی ہے؟ تے مولانا یوسف فرماندے نیں، جدوں میں محفلاں تے جاندا ساں تے لوک پھلاں دے ہار پاؤندے سن، لوک شیخ الحدیث تے شیخ القرآن کہندے سن، تے پھلاں دیاں پتیاں سٹ کے میرا استقبال کردے سن۔ تے جدوں راتی جلسہ مکا کے گھر آؤنا ساں نا، پتر ستے ہوندے سن، بیوی ستی ہوندی سی، پر اک ماں جاگدی ہوندی سی۔ تے جدوں دروازہ کھڑکانا ساں نا، تے میری ماں پڑھی لکھی نہیں سی، تے میری ماں کہندی سی کہ یوسفا آ گیا ایں؟ تے مولانا یوسف کہندے نیں، لوک شیخ الحدیث تے شیخ القرآن کہندے سن تے پھلاں دے ہار پاؤندے سن، پر سینے ٹھنڈ نہیں سی پیندی۔ پر جدوں بوہا کھڑکاؤندا ساں ادھی راتی، ماں یوسفا کہندی سی، سینے ٹھنڈ پے جاندی سی۔ سبحان اللہ۔ ہن میں تاں رونا واں، محفلاں تے جاندا رہواں گا، لوک شیخ القرآن تے شیخ الحدیث کہندے رہن گے، پھلاں دیاں پتیاں وی سٹدے رہن گے، پر ادھی راتی یوسفا کہن والی ماں ٹر گئی ہے۔ ہن میں تاں رونا کہ ادھی راتی یوسفا کون آکھیا کرے گا؟ اس واسطے ساقی بھاویں فکر دے نہ مر جان، جنہاں دیاں ماواں، اوہنوں دیندا کون پیار۔ او مر جان جنہاں دیاں ماواں، اوہنوں دیندا کون پیار۔ ایہہ ماں دے باجھوں ساری دنیا لگدی وانگ اجاڑ۔ مر جان جنہاں دیاں ماواں، اوہنوں دیندا کون پیار۔ کون دے بانی دے غلام آیا تے میں قرآن دے وچوں پڑھ کے دساں، جیہدی ماں مر جائے تاں دنیا تے حال کی ہوندا ای۔ ایہہ ماواں دے بعد ماواں نال دا پیار کوئی وی نہیں کردا۔ ایہہ ویلا نبیاں تے وی آوندا رہیا۔ اللہ دے نبی یوسف علیہ السلام دی اماں دا وصال ہو گیا۔ اوہ ویلا یاد کرو جدوں رب دے نبی یوسف علیہ السلام دے بھراواں نے رب دے نال کھوہ چ سٹیا، اندھیرے کھوہ چوں کڈھ کے کھوٹے سنگیاں دے پا ویچیا۔ جنہاں خریدیا انہاں رب دے نبی یوسف دے ہتھ وی بنھ لئے، پیر وی بنھ لئے، تے اللہ دے نبی یوسف نوں قیدی بنا کے جا رہے۔ چلدیاں چلدیاں رستے وچ مقام اوہ مقام آیا، جتھے ماں رحیل دی قبر، یوسف نبی دی ماں دی قبر آ گئی۔ اللہ دے نبی دے ہتھ وی بجھے تے پیر وی بجھے نیں۔ جدوں ماں دی قبر دے قریب یوسف نبی دی سواری آ گئی، اللہ دے نبی نے اپنے آپ نوں سواری توں نیچے گرا لیا تے رب دے نبی گوڈیاں دے بل چل کے اپنی ماں دی قبر تے آ گئے۔ تے یوسف علیہ السلام ماں دی قبر نوں کلاوا ماریا، رو کے کہندے نیں، اماں، جیہڑا پتر بڑے نازاں نال پالدی رہی ایں، اماں، جیہڑے پتر دے نال بڑے پیار کردی رہی ایں، اماں، جیہڑا پتر سینے لا لا کے پالدی رہی ایں، اماں، اج توں ٹر گئی ایں، بھراواں نے کھوٹے سنگیاں دے پا ویچیا ای۔ اماں، اج تیرا یوسف قیدی بن کے پیا جاندا ای۔ جدوں ماں دی یاد آئی، رب دے نبی یوسف دی ماں دی قبر تے زارو قطار رو رہے، کدے سراہندے تے کدے پواندے۔ یوسف رووے تے کرلاوے، اٹھ اماں، میں تیرا یوسف آیا، اج نال سینے دے لا۔ میں تیرا یوسف آیا، اج نال سینے دے لا۔ بھائی تے نبیاں تے وی ویلے آئے، جدوں ماں دی یاد، انبیاء وی رو پئے۔ ایہہ تے یوسف علیہ السلام دی گل ہے۔ امام باقر فرماندے کہ نبی پاک علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی تے حضور مصلے تے بہہ کے روئی جان، زارو قطار رو رہے۔ میرے آقا دیاں اکھاں چوں اتھرو جاری نیں۔ صحابہ نے کیتی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جے کسے تنگ کیتا تے سانوں دسو، کملی والے، جاناں قربان کریے، مال قربان کریے، اولاداں قربان کریے۔ کملی والے، روندے کیوں جے؟ میرے آقا فرمایا، صحابہ، مینوں کسے نے تنگ نہیں کیتا، مینوں کسے نے کوئی دکھ نہیں دتا۔ کملی والے، رون دی وجہ کی ہے؟ حضور فرمایا، صحابہ، مینوں میری ماں دی یاد آئی ہے۔ اج میرا دل کردا کدی میری ماں زندہ ہوندی، میں نماز پڑھدا ہوندا تے یا محمد کہہ کے ماں آواز ماردی، میں نماز چھڈ کے دوڑ کے ماں دی گل سن کے آؤندا۔ صحابہ، مینوں ماں دی یاد آؤندی اے پئی۔ اج میں رونا، میری ماں کوئی نہیں، میرے آقا نوں وی ماں دی یاد آئی تے نبی کریم زار و قطار رونا۔ اوہ ویلا یاد کرو جدوں حضور علیہ السلام دی امی جان دے دنیا توں جان دا وقت قریب آیا۔ ایہہ ویلے ساریاں ویکھے نیں۔ قبلہ استاد جی مکرم تے اپنیاں اکھاں نال ویلا ویکھدا۔ میں دعا کرن واسطے گیا تے مینوں دسیا کہ میں ماں دا سر گودی چ رکھیا جدوں ماں دی روح نکلی۔ اوہ ویلا وی یاد کرو، نبی پاک علیہ السلام دا بچپن ہووے تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم چلے تے مدینہ طیبہ نبی کریم تشریف لے گئے۔ اپنے ابا جان دی قبر تے حاضری دین جدوں نبی کریم گئے نا، تے مکیوں حضور چلے، مدینے گئے تے مدینے اک مہینہ گزاریا۔ تے جدوں مدینے توں سرکار واپس چلے، ادھر مکہ دور، ادھر مدینہ دور، رستے وچ آ گئی مقام ابوا دی وادی، جتھے نبی کریم علیہ السلام دی ماں دا مزار ہے۔ مقام ابوا دی وادی آئی تے میرے آقا دی والدہ دی طبیعت خراب ہو گئی، حضور دی والدہ بے ہوش ہو گئیاں۔ تے نبی کریم نے ماں دا سر گودی چ رکھیا تے گودی چ رکھ کے سرکار زار و قطار پئے روندے نیں۔ پردیس ہے، مکہ وی دور ہے تے مدینہ وی دور ہے۔ عالمان سلطان فرماندے نیں، چڑھ وے چنا تے کر روشنائی، تے تیرا ذکر کریندے تارے ہو گلیاں دے وچ پھرن نمانے، تے لالاں دے ونجارے، ہو شالا مسافر کوئی نہ ہووے، تے ہوندے ککھ جنہاں توں بارے، ہو تاڑی مار اڈاواں باہو، تے اسیں آپے اڈن ہارے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے وادی دے غلامو، ادھر مکہ دور ہے، ادھر مدینہ دور ہے۔ رستے دے اندر مقام ابوا دی وادی آ گئی۔ نبی کریم دی ماں دی دنیا توں جان دا ویلا قریب آیا۔ میرے آقا نے ماں دا سر گودی چ رکھیا ہے تے رو کے میرے آقا فرماندے نیں، اماں اکھاں کھول، میں تیرا پتر محمد آیا ای۔ اماں تیرا 6 سال دا پتر محمد آیا ای۔ آدی کبو دے رہنے والیو، گرد و نواح توں آنے والیو، کلیجہ پھٹ جاندا اے۔ آخری ویلے تیرے تے میرے نبی دی ماں نے اکھاں کھولیاں۔ میرے آقا دی ماں باہواں پھیلا لئیاں تے باہواں پھیلا کے کہندی اے، پترا آ جا، ماں دے سینے نال لگ جا۔ تینوں شیما وی لوریاں دیندی رہی اے، پترا تینوں حلیمہ وی لوریاں دیندی رہی اے۔ اج تیری ماں مر چلی آ، جاندی واری لوری دے آ۔ پترا ذرا آ کے ماں دے سینے نال لگ جا۔ تیرے تے میرے نبی ماں دے سینے دے نال لگے۔ اج کسے دی ماں دے دنیا توں جان دا ویلا آ جائے تے رشتے داراں نوں بٹھا کے ماں وصیت کردی اے، سہیلیو، میں مر چلی آں، میرے پتراں دا خیال کریو۔ میں مر چلی آں، میرے بعد میریاں دھیاں دے سر تے ہتھ رکھیا جے۔ تے جاندی واری ماں جیہڑی سب توں اچھی وصیت کردی اے، جیہڑی سب توں اہم وصیت کردی اے، رشتے داراں نوں بٹھا کے کہندی اے، میں مر چلی آں، میرے نکے دا دھیان رکھیا جے۔ جیہڑا سب توں نکا ہووے، او ماں نوں زیادہ پیارا لگدا ای۔ ماں آخری ویلے کہندی، میرے نکے دا خیال رکھیا جے۔ اج دی ماں دے دنیا توں جان دا ویلا آیا ہوئے، ماں جاندی وار وصیت کردی اے، میری اولاد دا خیال رکھیو۔ جدوں میرے نبی دی ماں جان لگی، نبی کریم نوں سینے دے نال لا لیا تے برکت بی بی نوں آواز مار کے میرے آقا دی والدہ کہندیاں نیں، نی برکت بی بی، آ میرا نکا جیہا محمد وی، پہلے ایہدا ابو کوئی نہیں، اج ایہدی ماں وی ٹر چلی آ۔ میرے جان توں بعد میرے پتر محمد دا خیال رکھیں۔ اگر میرا پتر رویا، میری قبر کپ جائے گی۔ اگر میرا پتر رویا، میں خیال رکھیں۔ انہاں اکھاں نال ویکھیا ای جنہاں دیاں ماواں مر جاندیاں نیں، اولاداں ساری عمر کندھاں نال لگ کے روندیاں نیں۔ اگر میرے بعد میرا پتر رویا، میری قبر کپ جائے گی۔ سیدہ آمنہ برکت بی بی نوں وصیت پئی کردی اے۔ تے نالے میرے آقا دی ماں کہندی اے، برکت بی بی، اک گل یاد رکھیں، ہر چیز پرانی ہو جائے گی، دو جگ فنا ہو جان گے۔ جیہڑا بندہ وی دنیا تے آیا، دنیا چھڈ کے ٹر جائے گا۔ اج میں آمنہ وی ٹر چلی آں، پر میں مر کے وی زندہ رہواں گی۔ برکت بی بی کہندیاں نیں، آمنہ بڑا وڈا دعویٰ کیتا ای، تسی مر کے زندہ کیویں رہو گیاں؟ اس ویلے میرے آقا دی ماں نے نبی کریم نوں سینے لایا تے سینے لا کے فرمایا، میں پاک پتر محمد جم کے چلی آں، جدوں تک محمد دا ذکر رہے گا، میں آمنہ مر کے وی زندہ رہواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محمد دا ذکر رہیا، میں آمنہ مر کے وی زندہ رہواں گی۔ صاحب، نبی کریم علیہ السلام دی اماں دا وصال ہویا۔ سبحان اللہ۔ مقام ابوا دی وادی تے سیدہ آمنہ دی روح نکل گئی۔ میرے آقا نکے نکے ہتھاں نال پتھر چک کے ماں دی قبر بنائی۔ تو صاحبو، ایتھے اوہنوں پچھ کے ویکھو جنہیں ماں دی قبر تے مٹی پائی ہووے، جنہیں ماں دی قبر ہتھیں بنائی ہووے۔ نبی پاک علیہ السلام نے مقام ابوا دی وادی تے نا، سرکار نکے نکے ہتھاں نال پتھر چک کے ماں دی قبر بنائی تے قبر تے مٹی پا کے سرکار بڑی دیر کھلو کے زارو قطار روئے، روندے رہے نبی کریم۔ جدوں سرکار دو عالم دا قافلہ چلیا پھر مقام ابوا دی وادی توں، تے حضور دا قافلہ مکے ول آ رہیا، تے مکے دا چوک ہووے تے میرے نبی دا دادا مکے دے چوک وچ کھڑا ہے۔ سبحان اللہ۔ سرکار دا استقبال کرن لئی۔ تے جدوں دوروں نگاہ پئی نا نبی کریم دے دادے تے، میرے آقا سواری توں تھلے آئے تے اکھاں چوں اتھرو آ گئے۔ تے دوڑ کے جا کے دادے نوں جپھا مار کے کہندے نیں، دادا، اگے میرا ابو کوئی نہیں، مقام ابوا دی وادی تے میری ماں وی ٹر گئی آ۔ اج میں ماں دی قبر تے مٹی پا کے آیا۔ تے نبی پاک علیہ السلام دے دادا جان سینے لا کے فرماندے نیں، پترا، پھر رو تے نہ، جا میں تیرا دادا وعدہ کرنا، میں تینوں ماواں والا پیار وی دیواں گا، تینوں باپ والا پیار وی دیواں گا۔ ایہہ پھر وعدے انج دے وفا کیتے، مسند لگدی ہے حضرت عبدالمطلب دی، تے سکے پتراں دی جرأت نہیں ہوندی آ کے برابر بہہ جائے یا حضرت عبدالمطلب دی مسند تے بہہ جائے۔ لیکن تیرے تے میرے نبی دا جدوں دل کرنا، حضور کھیڈدے کھیڈدے آ کے دادے دی مسند تے بیٹھ جانا۔ تے اک دن عبدالمطلب دے پتر کہن لگے، محمد صلی اللہ علیہ وسلم، ایہہ توں کی کرنا ہے؟ ساڈی جرأت نہیں پیندی اسی باپ دی جگہ تے بہیے، تے تیرا جدوں دل کردا ہے آ کے بیٹھ جانا ہے۔ ایہہ گل حضور دے دادے دے کنیں پے گئی تے پتراں نوں پیار دی جھڑک مار کے فرماندے نیں، چپ کر جاؤ، تسی ایہدیاں ریساں تے نہ نہ کرو۔ ایہہ تسی محمد دیاں ریساں کردے ہو۔ سبحان اللہ۔ ایہدی ریس نہ کرو، تہانوں نہیں پتہ ایہدی ماں وی میں واں تے ایہدا بابا وی میں واں۔ اینوں ماواں والا پیار وی میں دینا، اینوں باپ والا پیار وی میں دینا۔ اسے واسطے کڑی دا بابا تے کہہ گیا، ماواں والے، اے ماواں دے گل، اے تے سہ فریاد لے جاندے نے۔ اے موئیاں ماواں والے رو رو تے آپ ہی چپ کر جاندے۔ باپ مرے، سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا تے کون کر دئی۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ، نعرۂ حیدری۔ عزیزانِ گرامی قدر، ماواں باجھ محمد بخشا کون کرے رکھوالی۔ انج کون پیار کردے جیویں جمن والی ماں کردی اے۔ لو بھئی، میں آخری بات عرض کراں جو سبحان اللہ اچا آکھو تے۔ کجھ نہیں ہوندا، وزی نوں ستے خیراں، سارے بولو سبحان اللہ۔ سبحان اللہ۔ مینوں پتہ اے، میں کوئی پہلی واری نہیں آیا، میں چوتھی پنجویں دفعہ تہاڈی زیارت لئی حاضر ہاں۔ تے ہن سلوک ایہناں دا کرو، بندہ فیر وی متھے لگن جوگا رہ جائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ عزیزانِ گرامی قدر، جس طرح کہ مہینہ حضور تاجدارِ صداقت رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابوبکر صدیق دا اے۔ قبلہ قاری صاحب شعر پڑھ رہے سن، آ تینوں میں وکھاواں دشمن صدیق دے۔ تے انہاں کہیا چہرے دا نور لے گئی کدورت صدیق دی۔ مولوی یعقوب، توں کی آہنا ایں؟ میں کہیا انہاں دے چہرے نہیں، بوتھے دا نور لے گئی کدورت صدیق دی۔ سبحان اللہ۔ بوتھے وگڑ گئے جنہاں تاجدارِ صداقت نال وگاڑی اے۔ اوہ بیڑا اوہدا ہی پار ہووے گا جیہدے سینے چ صدیق ہووے گا۔ سبحان اللہ۔ جناب، میں علی اوہنوں 80 کھلے ماراں گا۔ اللہ۔ 80 لتر، 80 ڈنڈے، سوکھا کراں تے 80 سٹاں۔ تے ایہہ تاں کوئی خیبر کولوں پچھے جنہوں اک برداشت نہیں ہوئی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جنہوں 80 پینی اے۔ سبحان اللہ۔ اوہدا کی بنسی؟ بیڑا اوہدا ہی پار اے جنہے کہنا، کتنا بلند مقام ہے پایا صدیق نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تہاڈی تقریر میں تہانوں سنا دتی اے، میں نقشبندی ہن میں اپنے ذوق دی پڑھنا۔ سبحان اللہ۔ کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی دے نال ہے لایا صدیق نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ مدینے جا کے ویکھنا، تاجدارِ صداقت دا بستر اج وی نبی دے نال اے۔ بالکل۔ تے سنی دا اعلان اے، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں۔ انج نہیں، سارے آکھو، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ ایہہ فیصلہ پنجاں تے 12 دا، ایہہ فیصلہ پنجاں تے 12 دا، بن یار نبی دیاں۔ شک ہووے تے چل مدینے۔ انج مزے دی گل اے، شک والا جا نہیں سکدا۔ سبحان اللہ۔ شک والا جا نہیں سکدا۔ صدیق اکبر دا منکر نبی پاک مدینے وڑن نہیں دینا۔ بے شک، بے شک۔ ایہہ وی کالیا دفع ہوئے تے کی لینا اے؟ ایتھے اوہ نہیں آؤنا جیہدے سینے چ صدیق اے۔ سبحان اللہ۔ تے جے کوئی فیر وی ٹائم نہ کرے تے کنوں پھڑ کے جہاز نال لمکا لو۔ سبحان اللہ۔ اج شک ہووے تے چل مدینے، شک ہووے تے چل مدینے، ویکھ لے جوڑ مزاراں دا، ہاں، ویکھ لے جوڑ مزاراں دا، اوئے ویکھ لے جوڑ مزاراں دا، بن یار نبی دیاں یاراں دا، بن یار نبی دیاں یاراں دا۔ ایہہ فیصلہ پنجاں تے 12 دا، ایہہ فیصلہ پنجاں تے 12 دا، بن یار نبی دیاں۔ بات مکائیے۔ جیویں ماں پیار کردی اے، ایویں کوئی کردا نہیں۔ بولو، ایویں کوئی کردا نہیں۔ نہیں۔ ہن میں اس ماں دا ذکر کراں جیہڑی صدیق دی اماں اے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاجدار صداقت نبی پاک دی غلامی چ آئے۔ جدوں حضور دی غلامی چ آ گئے تے صدیق اپنا ایمان خفیہ نہیں رکھیا۔ مزے دی گل ایہہ دس، تحریک لبیک دا پیغام۔ جن سب توں پہلے حضور دے عشق چ مار کھادی، اس عاشق دا نام ابو بکر صدیق اے۔ تے مولویاں دیاں ستھناں گلیاں ہو گئیاں، تھانے لکھ کے دے، ساڈا تحریک لبیک نال کوئی تعلق نہیں۔ بالکل۔ میں کہیا توں گڈی ویکھ کے ستھن گلی کر بیٹھا ایں۔ نعرے حضور دی غلامی تے مارنا، عشق لینا تے صدیق اکبر کول لے۔ مکے دے کافراں اینا ماریا، کتاب وچ نہ وکھاواں ذمہ دار ہاں، تاجدار صداقت دے چہرے تے اتنی سوج پے گئی کہ اکھاں نظر ہی نہ آؤن۔ اللہ۔ دب گیا۔ لیکن صدیق اکبر نوں جدوں ہوش آیا تے جیہڑی پہلی گل کیتی ہے نا، اوہ سنو گے، سینے چ ٹھنڈ پے جائے گی۔ ماں ماں ہی ہوندی ہے۔ جدوں تاجدار صداقت حرم کعبہ چ کھلو کے نبی پاک دی غلامی دا نعرہ ماریا، کافر ہلکے ہو کے تاجدار صداقت نوں پے گئے۔ پتہ لگا جیہڑا صدیق نوں پوے کافر ہی ہوندا ہے۔ کافر ہی ہوندا ہے، کیا بات ہے۔ جیہڑا حضرت ابوبکر صدیق نوں پوے اوہ کافر۔ ہلکے ہو گئے، نبی دے یار صدیق نوں پے گئے۔ کون ہے دیوانی دے غلامو؟ کافراں ابوبکر نوں ماریا، ایہہ نہ ماریا، نبی دے یار دا چہرہ وی سج گیا، اکھاں نظر نہیں آ رہیاں۔ قبیلہ بنو تیم والیاں چکیا، لے کے گھر آ گئے۔ جدوں ماں نے پتر دا حال ویکھیا، ماں ماں ہی ہوندی اے۔ ابوبکر صدیق دی ماں نے پتر دا سر گودی چ رکھیا اے۔ ماں کدے متھا چمدی اے، کدے گلھاں چمدی اے۔ ماں دا خیال اے میرے پتر نوں ہوش آوے گی، گل کرنی اے تے پچھاں گی، پترا چل کسے حکیم کول لے جاواں، پترا چل تینوں کسے طبیب کول لے جاواں۔ اج وی پتر بیمار ہووے، ماں نوں نیندر نہیں آندی۔ جدوں ماں دکھی ہو کے رووے، جے پتر آ کے پچھے، اماں کیوں رونی ایں؟ تے ماواں پتر ویکھ کے اپنے دکھ چھپا لیندیاں نیں۔ کدھرے میرا لال نہ رو پوے، کدھرے میرا پتر نہ روئے۔ ماں دکھی وی ہووے، اپنا دکھ اپنے پتر نوں نہیں دسدی۔ ابوبکر صدیق دی ماں نے پتر دا سر گودی چ رکھیا ای۔ ماں پئی روندی اے، پتر اکھاں کھول کے گل کرے گا تے پتر نوں پچھنی آں، چل کسے حکیم کول لے جاواں، پترا چل تینوں کسے طبیب کول لے جاواں۔ جدوں نبی دے یار ابوبکر صدیق نے اکھ کھولی، اکھ ماں دے مکھ تے لگی، زبان تے پہلا جملہ آیا، اماں میرے آقا دا کی حال اے؟ اماں دس میرے نبی دا کی حال اے؟ ماں کہندی اے، پترا جیہدی خاطر اینی مار پئی آ، مڑ مڑ اوہدے حال پیا پچھنا ایں۔ چل کسے حکیم کول لے جاواں، پترا چل تینوں کسے طبیب کول لے جاواں۔ ابوبکر صدیق عرض کیتی، اماں میرا علاج دنیا دار دے حکیم کول نہیں، رب دے حبیب کول۔ میرا وجدان، نبی دا یار کہندا ہونا، جنے درد تے اوہ دیوے دوا، مریض ہوواں، اوہ طبیب ہووے، جنے درد دتا، اوہ دیوے دوا، مریض ہوواں، اوہ طبیب ہووے، تے چھیتی نکلے یار دے قدماں دے وچ، جدوں نکلے حبیب قریب ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان۔ حضور نے باہر گئے۔ ایہہ ماں سی نا، پتر ویکھیا، ماں کولوں برداشت نہ ہویا۔ تے ماں پتر نوں سہارا دتا تے مصطفیٰ دی بارگاہ چ۔ سبحان اللہ۔ ایہہ گل سنو تے سنی دا سینہ ٹھردا ہے۔ جدوں لے کے نبی پاک دی بارگاہ چ آئے نا، تے سارا جگ کھلوندا ہے نبی لئی۔ سبحان اللہ۔ دو جگ کھلووے حضور لئی۔ حضور لئی۔ ماں صدیق تیری وفا توں صدقے جاواں۔ حضور دوروں یار ہوندیاں ویکھیا، سرکار اٹھ کے کھلو گئے۔ سبحان اللہ۔ نبی پاک علیہ السلام باہواں پھیلا کے سینے لایا۔ اگلا جملہ سنو، عشق دی معراج ہو جائے۔ سرکار فرمایا، صدیق، جی سوہنیا، کی حال ہے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ کی حال ہے؟ سبحان اللہ۔ بندہ بڑا بیمار ہووے نا، بڑا سخت بیمار ہووے، تے جے یار پچھے نا کی حال ہے، تے بندہ اونج ہی ودھ ہو جاندا ہے۔ سبحان اللہ۔ او میں تے تسی بیمار ہوئیے تے ساڈے یار پچھ لین نا کی حال ہے، تے تے اسی خوشی نال ول ہو جاندے، یار پچھ لیا تے ٹھیک آ، تے جیہدا یار محمد ورگا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صدیق، کی حال اے؟ سوہنیا، ٹھیک آں۔ میرے آقا فرمایا، صدیق، اج اک ویلا یاد آیا اے۔ سوہنیا، اوہ کیہڑا؟ حضور فرمایا، جس دیہاڑے پڑھیا سی نا کلمہ، اس دن عرض کیتی سی، او سوہنے، اجازت دیو تے پیشانی دا بوسہ لے لواں۔ حضور فرمایا، صدیق، میں اجازت دتی سی؟ جی سوہنیا، دتی سی۔ صدیق، میری پیشانی چمی سی؟ جی سوہنیا، چمی سی۔ حضور فرمایا، محمد دے عشق پچھے مار کھا کے آیا، توں اجازت دے، تیری پیشانی دا بوسہ لے لواں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں تیری پیشانی دا بوسہ لے لواں۔ سبحان اللہ۔ میں کہیا جی، اوہ تے گھوڑے تھلیوں لنگھنا اے جی، ایہدے تے آقا حسین دے ذوالجناح دی شبیہ اے۔ تے صدیق واری موت پیندی، جیندا متھا نبی چمدا رہیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کسے دا ناں اساں کوئی نہیں لیا، اساں تے اپنا عقیدہ بیان کیتا اے۔ سبحان اللہ۔ سانوں لوڑ وی کی اے کسے دا ناں لین دی؟ اساں تے حضور دی غلامی دے نعرے مارنے آں۔ سبحان اللہ۔ اساں تاجدار صداقت دی محبت دے نعرے مارن والے آں۔ سرکار متھا چمیا، فرمایا، محمد دے عشق پچھے مار کھادی آ۔ تے پتہ لگا جیہڑا حضور دے عشق پچھے مار کھاوے، کلا نہیں۔ سبحان اللہ۔ کلا نہیں۔ نہیں۔ آکھے ویل چیئر توں چک کے تھلے مارے، بابا فیر وی ہسی جاوے۔ سیڑھیاں توں گھسیڑ کے آندا، بابا فیر وی ہسی جاوے۔ ڈنڈے مارن بابا فیر، بابا درد نہیں ہوندی؟ فرمایا، یار سامنے ہووے تے نہیں ہوندی۔ سبحان اللہ۔ یار سامنے ہووے تے نہیں ہوندی۔ بوٹا گجراتی کہندا، عین عشق جنہاں نوں لگ جاندا۔ عشق دی دھپ وی آ گئی۔ عین عشق جنہاں نوں لگ جاندا، سین سک جاندے وانگ کانیاں دے۔ کجھ سک جاندے تے کجھ مک جاندے، تے کجھ مار دیندے لوک نال طعنیاں دے۔ تے جدوں عشق فراق دی سٹ وجے، تے گھر اجڑ جاندے خاندانیاں دے۔ وڈھے عشق دے بوٹیا نہیں چھٹدے، تے قیدی چھٹ جاندے جیل خانیاں دے۔ سبحان اللہ بولو تے قصور والا بابا بولے۔ تے بابا جی فرماندے نیں، ٹنڈاں سکیاں ویکھ کے ہوش آیا۔ آ جاؤ گھرے، آ جاؤ، بیٹھو۔ اک اوہ ٹنڈ جیہڑی نائی کردا اے، تے اوہ نہیں، اوہ جدوں کھوہ گیڑے جاندے سن، وچ ٹنڈ ہوندی سی۔ اجے وی پنڈاں تھاواں تے ہے، کھوہ گیڑو، ٹنڈ پانی بھر بھر باہر لیاندی اے۔ ایہہ اوہ ٹنڈ دی گل اے۔ ٹنڈاں سکیاں ویکھ کے ہوش آیا، ایویں کھوہ خیالاں دے گیڑدے رہے، بھلی پیڑ تے کوئی نہیں کم آیا۔ ایویں اپنے پرائے نکھیڑدے۔ کوئی نہ، حکم کرو۔ اوہ تے بھوت سی ظالما حکم کرو، مولوی تہاڈا شروع ہے۔ مکھیاں دا۔ زلفاں یار دیاں سمجھ کے چھیڑدے رہے۔ بھلیا ہوش ویکھ نہ عاشقاں دے، اکھاں بند رہیاں ایہہ ویکھدے۔ عاشق اکھ بند کر کے ویکھدا اے۔ تے صدیق اکبر دی یاری سی۔ جے پنجابی چ آکھاں، یاری سی، چھولیاں the with نہیں سی۔ دوڑن والے ہور ہوندے نیں۔ صدیق کسے میدان وچ نہیں دوڑیا۔ تے بے نسلے یار دی مثال کیویں؟ یار یار تے ہر کوئی کہی جاندا اے، یار توڑ کسے نال چڑھدے نہیں۔ ملاں وچ مسیت دے کرن مسئلے۔ ایہہ عاشق مولوی دی گل نہیں، دو نمبر مولوی دی گل اے۔ سبحان اللہ۔ یار یار تے ہر کوئی کہی جاندا اے، تے یار توڑ کسے نال چڑھدے نہیں۔ ملاں وچ مسیت دے کرن مسئلے، تے کفر دلاں دے وچوں ایہہ کڈھدے نہیں۔ تے جے کر کتا بندے نوں پے جاوے، تے بندے بہہ جاون، کتے وڈھدے نہیں۔ ایسے گل دا ہی رکھے قصور مندا، بندہ بندہ بہہ جاوے، بندے چھڈدے نہیں۔ سبحان اللہ۔ جنا دیر بیٹھے رہے آں نا، تے کوئی کتورا ادھروں آؤندا رہیا، کوئی کتورا ادھروں آؤندا رہیا۔ تے فیر ویل چیئر والے بابے آکھیا، نگھی چادر تان کے سوویں، چور پچھان کے سوویں۔ لٹن والیاں رج کے لٹیا، جاگن والیاں نہیں۔ دا ویلا اے۔ تے جدوں دا سنی جاگ گیا، اودوں دی پیراں دی گولی کھا کے نا، مینوں گولی لگ گئی۔ میں کہیا، تیریاں لتاں سر تے نیں۔ اینا اینا تے کنٹینر دے اندر ساں، گولی کتھوں دی وڑی؟ اجے تک لتاں نہیں سو کھولیاں۔ تے میں کہیا، دین دے دشمناں دیاں لتاں انج ای بدھیاں رہنیاں۔ کیا بات، کیا بات۔ ایہہ صرف حضور دے غلاماں دا شیوا اے۔ گولیاں وی مارو تے غلام کہندے نیں، درد نہیں ہوندا، دیدار مصطفیٰ ہوندا۔ کیا بات، کیا بات۔ اس واسطے صاحبو، اج اتنے بڑے اجتماع دے اندر پیغام دینا چاہنا، میسج دینا چاہنا۔